अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। इन्नल हम्दलिल्लाह नहमदुहू व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति आमालिना। मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु व मन युज़लिल्हु फला हादिय लहु। व अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु। व अशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। अम्मा बअदु फ़इन्न खैरल हदीस किताबुल्लाह व खैरल हदयि हदयु मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम व शर्रल उमूरि मुहदसातुहा व कुल्लु मुहदसतिन बिदअह व कुल्लु बिदअतिन ज़लालह व कुल्लु ज़लालतिन फिन्नार। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा सल्लैत अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा बारकत अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। या मुक़ल्लिबल क़ुलूब सब्बित क़ल्बी अला दीनिक। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका इल्मन नाफ़िअन व रिज़्क़न तय्यबन व अमलन मुतक़ब्बला। या अय्युहल्लज़ीना आमनुत्तक़ुल्लाह हक़्क़ तुक़ातिही वला तमूतुन्ना इल्ला व अंतुम मुस्लिमून। लक़द रज़ियल्लाहु अनिल मुअमिनीन इज़ युबायिऊनका तहतश शजरति फ़अलिम मा फ़ी क़ुलूबिहिम फ़अंज़लस सकीनता अलैहिम व असाबहुम फ़तहन क़रीबा।
صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے، صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے، تیرا بھی رب کی جنت میں محل تیار ہو جائے، نبیوں میں رسولوں میں محمد ہی چنیتا ہے، صحابہ بھی دیے چن چن کے یہ یار ہو جائے، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے وے، جڑا تمام کائنات دا خالق و مالک رازق داتا ہے، درود و سلام تاجدار مدینہ امام الانبیاء امام المرسلین امام المجاہدین آمنہ دے در یتیم شیمہ دے ویر صدیق دے غار یار حسن و حسین دے ننا جان میرے اور تاڑے دلان دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے اللہ پاک درود و سلام دی بارش نازل فرمائے، دعائے مغفرت آل رسول اہل بیت اصحابہ کرام تابعین اعظام اولیاء کرام آئمہ دین محدثین بزرگان دین رحمہ اللہ اجمعین اللہ پاک و اونا دیاں قبران تے لکھاں کروڑاں رحمتہ نازل فرمائی۔ حضرات گرامی قدر، چند دن پہلے اسے ہی ہفتے دے اندر ایک بدبخت خبیث لعنتی انہیں سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی گستاخی کی تھی۔ حضرات اسے ہی وجہ تو آج دا جڑا جمعہ ہے شان حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے حوالے دنال پڑھایا جائے گا۔ حضرات کوئی چان وال منہ کر کے تکے تے تک بندے دا اپنے منہ تے ہی گرے گا، چان میں کوئی پرواہ نہیں۔ حضرات اسی بھی اونا ہستیاں دی شان بیان نہ کریے، او پھر بھی بلند نے آلہ نے مرتبے والے نے، ساڈا اونا دی شان بیان کرن دا مقصد یہ ہوندا وے کہ کل قیامت والے دن ساڈی بھی نجات دا ذریعہ تے سبب بن جائے۔ اسی یہ کہہ سکنے ہاں کہ جدوں لوگ کئی ایسے بدبخت صحابہ دے بارے جدوں بھونک دے سن یا کسی بھی صحابی دے بارے بکواس کر دے سن، الحمدللہ اسی ادو صحابہ کرام علیہ اجمعین دی شان بیان کرنے سن اور انہاں خبیثاں نو اسی منہ توڑ جواب دینے سن۔ حضرات کائنات دے اندر پھول بڑیاں قسماں دے نے، لیکن کوئی پھول گلاب دے پھول دا مقابلہ نہیں کر سکتا، اور زمین دے اندر پانی بڑیاں قسماں دے نے، لیکن کوئی پانی زمزم دے پانی دا مقابلہ نہیں کر سکتا، اور
اللہ پاک نے مہینے بنائے نے، کوئی مہینہ رمضان المبارک دا مقابلہ نہیں کر سکتا۔ اللہ پاک نے دن بنائے نے، کوئی دن جمعہ دا دن دا مقابلہ نہیں کر سکتا۔ اللہ پاک نے راتاں بنائیاں نے، کوئی رات لیلۃ القدر دی رات دا مقابلہ نہیں کر سکتی۔ اسی طرح ہی اللہ پاک نے دنیا تے نبی رسول مبعوث فرمائے نے، کوئی نبی کوئی رسول آمینہ دے لال دا مقابلہ نہیں کر سکتا۔ اور اللہ پاک نے میرے محبوب نو اصحاب عطا فرمائے نے، لیکن کوئی صحابی حضرت ابوبکر، حضرت عمر، حضرت عثمان، حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہم انہاں دا مقابلہ نہیں کر سکتا۔ حضرات دے کہڑے صحابی نے، میرے نبی دے جڑے صحابی نے، صحاب نے، انہاں دا مقام، انہاں دی شان، انہاں دا مرتبہ اور انہاں دا مقام کی ہے۔ بندہ نیکیاں کرتا ہے رب راضی ہو جائے، مسجد دے نال تعاون کرتا ہے رب راضی ہو جائے، مدرسے چلاندا ہے بناندا ہے رب راضی ہو جائے، صدقہ خیرات کرتا ہے رب راضی ہو جائے، نماز پڑھتا ہے رب راضی ہو جائے، زکوٰۃ ادا کرتا ہے رب راضی ہو جائے، حضرات روزہ رکھتا ہے بندہ رب راضی ہو جائے، حج کرتا ہے رب راضی ہو جائے، عمرہ کرتا ہے رب راضی ہو جائے۔ کوئی بھی بندہ نیکی کرتا ہے مقصد اے ہوندا ہے رب راضی ہو جائے، لیکن پھر بھی بندہ گارنٹی دے نال اے بات نہیں کہہ سکتا کہ میرے تے میرا رب راضی ہے تے مینوں پکی گل جنت مل جائے گی۔ حسن ظن تے رکھیا جا سکتا ہے، اللہ دی رحمت امید رکھنی چاہیے، لیکن کوئی بندہ گارنٹی دے نال اے بات نہیں کہہ سکتا کہ میں پکا ہی جنتی ہوں۔ تے اے جڑی صحابہ دی جماعت اس دے بارے اللہ نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا۔ اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے، لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا۔ رب دا قرآن کہہ رہا ہے اللہ پاک راضی نے، کنہ تے راضی نے، جڑے میرے نبی دے صحابی نے، اللہ پاک انہاں تے راضی نے۔ سنیے تے ہم دنال میں جس صحابی دا تاڑے سامنے تذکرہ کرنا چاہنا ہے، حضرات عرض کر رہے ہیں او صحابی ہے جس دے گھر دے اندر نبی پاک علیہ السلام دیاں دو بیٹیاں آئیاں نے نکاب دے اندر آئیاں۔ سنیے تے ہم دنال اس دا نام کیے حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ، جنہاں نوں رحمتوں میں پکاریا جاندا ہے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، کون عثمان نے آقا علیہ السلام اپنے گھر دے اندر تشریف فرمانے، آقا علیہ السلام گھر دے اندر تشریف فرمانے لکھے ہوئے نے، پنڈلی تو کپڑا ہٹیا ہویا وے، دروازے تے کوئی آیا وے، دستک دیتی ہے، دروازہ کٹ آیا ہے۔ حضرت عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہ دروازے تے جاندیاں نے، دیکھ دیاں نے کہ ابو بکر رضی اللہ تعالی عنہ آئے نے، عرض کر دیاں نے سونیا میرا باپ ابو بکر آیا وے۔
آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے انہاں نوں اندر آن دی اجازت دے دو۔ حضرت ابو بکر آئے نے، آئیے سنیے تے ہم دے نال تھوڑی ہی دیر گزر دیئے تے پھر دروازے تے دستک دیتی ہے، دروازہ کھٹکھٹایا وے، ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا دروازے تے جاندیاں نے، دیکھ دیاں نے کہ حضرت عمر آئے نے، عرض کر دیا میرے سر دے تاج عمر آئے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے انہاں نوں اندر آن دی اجازت دے دو۔ آئیے سنیے تے ہم دے نال تھوڑی دیر گزر دیئے پھر دروازہ کھٹکھٹایا گیا وے تے ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا دروازے تے جاندیاں نے تے دیکھ دیاں نے حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ آئے نے، عرض کیتی آقا دروازے تے سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ آئے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے حال ٹھہرو۔ آقا علیہ الصلوۃ والسلام لیٹے ہوئے سن تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنی پنڈلی تو چادر سیٹ کیتی ہے، ٹھیک ہو کے بیٹھ جاندے نے۔ آئیے سنیے تے ہم دے نال آقا علیہ الصلوۃ والسلام نے پنڈلی تو چادر درست کیتی ہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے عام دی اجازت دے دو۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آئے نے تے جدو سارے واپس چلے جاندے نے تے ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا اے جڑے معاملات نے اے اداواں اے جڑے کم نوٹ کر دیاں پیاں نے تے ماں جی عائشہ کہندیاں نے سونیا میرا باپ ابو بکر آئے، میرے باپ ابو بکر آئے تے تسی اسی طرح ہی لیٹے رہے، اسی طرح ہی بیٹھے رہے، پنڈلی تو کپڑا ہٹیا رہا۔ حضرت عمر آئے تے تسی اسی طرح ہی بیٹھے رہے، اسی طرح ہی بیٹھے رہے۔ جدو عثمان آئے نے تے تسی پہلے پنڈلی تو چادر درست کیتی ہے تے پھر فرمایا اندر ان دی اجازت دے دو۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے عائشہ جس عثمان دا حیا آسمان دے ملائکہ کردے نے میں اس عثمان دا کیوں حیا نہ کراں، میں اس عثمان دا حیا کیوں نہ کرا۔ او بدبختہ لانتیا بےایمانا، او جس عثمان دا حیا میرے نبی کرن تے تو اس عثمان دے بارے بکواس کرنا ہے، او جس عثمان دا حیا آسمان دے ملائکہ کرن او تو عثمان دے بارے پونکنا ہے۔ حضرت ذکریا جس دا حیا کر دے عرشاں دے نورانی جس دا حیا کر دے عرشاں دے نور سارے، پنڈلی چھپا کے آقا پنڈلی چھپا کے آقا پنڈلی چھپا کے آقا فرمایا نال اشارے، جس دا حیا کر دے عرشاں دے نور سارے، کیوں نہ حیا کرے سرتاج انبیاء دا، کیوں نہ حیا کرے سرتاج انبیاء دا، رتبہ خدا ودایا عثمان باحیا دا، رتبہ خدا ودایا عثمان باحیا دا، عرش بری تے چرچا چرچا، عرش بری تے چرچا سخیاں دے پیشوا دا، رتبہ خدا ودایا عثمان باحیا دا۔
آئیے سنیے دیام دنال کون عثمان جس دا حیا آقا علیہ السلام کردے بینے آئیے سنیے دیام دنال کون عثمان اللہ پاک نے دنیا دے نبی محبوس فرمائے نے نبیانو اللہ پاک نے بیٹیاں بھی عطا فرمائیاں نے بیٹے بھی عطا فرمائے نے آئیے سنیے دیام دنال اللہ پاک نے نبیانو بیٹیاں تے بیٹے عطا فرمائے نے تے ہر سارے نبیانو اللہ پاک نے ساتھی بھی عطا فرمائے نے حضرت زکریا کوئی حضرت آدم دی اولاد دے اندر کوئی ایسا بندہ نہیں جس بندے دے نکاب دے اندر دو نبی دیاں بیٹیاں آیا ہول اے وحب اعزاز اللہ پاک نے عطا فرمایا ہے حضرت عثمان بن عفان عطا فرمایا ہے جس دے نکاب کے اندر نبی دیاں دو بیٹیاں آئیاں نے حضرت ذکر رہے ہیں اس وجہ تو حضرت عثمان نو ذوالنورین کیا جامدہ ہے اس وجہ تو حضرت عثمان نو ذوالنورین کیا جامدہ ہے لوگوں سنیے تیام دنال اسلام دے اندر جڑی ہجرت اور جڑا جنگ بدر اس دا بڑا مقام ہے حضرت عثمان نے جنہاں نے حضرت ابراہیم علیہ السلام تو بعد ایمان واسطے سب تو پہلے ہجرت کی تھی عثمان بن عفان نے جنہاں نے 2 مرتبہ ہجرت کی تھی آئیے سنیے تیام دنال آقا علیہ السلام جنگ بدر واسطے تیاریاں ہو رہیاں نے صحابہ تیار نے چھوٹے بچے بھی تے بڑے بھی تیار نے حضرت عثمان بن عفان بڑے پریشان نے حضرام درد کر رہے ہیں آقا علیہ السلام فرماندے نے عثمان پیارے کی گل حضرت عثمان کہندے نے اللہ کے رسول جی تاڑی بیٹی تے میری بیوی روکیا بیمار ہے تے میں جانا یا میں بھی جنگ بدر دے اندر جاواں میں بھی اللہ دے رستے دے اندر اپنے خون دا نذرانہ پیش کرم حضرت درد کر رہے ہیں آقا علیہ السلام فرماندے نے اے عثمان تو میری بیٹی تے اپنی بیوی دا خیال رکھ جنہ ثواب جنگ بدر دے اندر جان والیاں نو ہوئے گا اللہ پاک تینوں کر بیٹیاں یوں ثواب عطا فرما دینگے کر بیٹیاں اللہ ثواب عطا فرما دینگے تو میری بیٹی روکیا دا خیال رکھ حضرت ذکر رہے ہیں آقا علیہ السلام جنگ بدر دے اندر پہنچ گئے نے تے حضرت عبدالرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے صفا درست ہو گیا نے صفا بن گیا نے تے میں دیکھنا یا میرے سجے تے کھبے 2 بچے کھڑے نے تے حضرت عبدالرحمن بن عوف کہندے نے میں اپنے اپنوں غیر محفوظ سمجھیا کہ بچے سجے بھی میرے بچاوے تے کھبے بھی بچاوے تے میں اپنے اپنوں غیر محفوظ سمجھیا تے میرے کل پہلے جڑے سجی سائٹ تے بچاوے او پوچھ داوے جناب جی ذرا سانو اے تے دسو نا او کیڑا بندہ ہے ابو جہل نام دے اندروں کیڑا وے کہندے میں مسکرا کے پوچھیا تو کی کہنا وے او بچہ کہمدا ہے اسی سنیا میں او جڑا ابو جہل آمینہ تے لال نو گالیاں کڑدا وے حضرت درد کر رہا کہندے میں او ہلے او میں نال گل کردا پیا وے تے دوجا بچہ پوچھدا ہے میرے کولوں
جڑا کھبی سائڈ دے وے کہندا وے اے جناب ذرا دسو تے صحیح نا ابو جہل انہاں دے اندروں کیڑا وے کہندے نے میں اونوں بھی مسکرا کے پوچھیا او تو کی کہنا وے کہندا میں سنیا وے اسی سنیا وے جڑا ابو جہل میرے نبی دیاں گستاخیاں کردا اے ساڈے نبی نوں گالیاں دیندا اے ابو جہل او دشمناں والی سائڈ تے سواری تے سوار حضرت عبدالرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ بیان کر دے لے میں اپنی انگل دے اشارے دے نال دسیا وے تے اشا جڑی میری انگل اے تھلے نہیں ہوئی تے اے دوویں بچے دوڑ کے جام دے نے ابو جہل تے حملہ کر دے نے ان زمین تے گرا دے نے او دے تیوار کرنے شروع کر دے نے انہوں جہنم رسید کر دے نے حضرام ترد کر رہا او میرے نبی دے صحابہ جنہ جند جان میرے نبی دے نام لا دیتا میرے نبی دے اشاریم تے قربان کر دیتا تے میں کیوں نہ کہوا جند جان جی دے نا لو نائے او دا نام محمد سونائے جند جان جیتے نا لو نائے او دانا محمد سونائے او دانا محمد سونائے انج رکھیا رب نے نا چن کے پایا کم داتا ہی براق سن کے انج رکھیا رب نے نا چن کے پایا کم داتا ہی براق سن کے او دے ورگا نہ کوئی ہو نائے او دانا محمد سونائے او دانا محمد سونائے او کیوں پیس پہ کر دے ہو شاناتے انہوں صدیا رب آسماناتے انہوں صدیا رب آسماناتے فلکان دا بنیا پرونائے فلکان دا بنیا پرونائے او دا نام محمد سونائے او دا نام محمد سونائے او دل اشرف دے لوگیر الویسل او دل اشرف دے لوگیر الویسل نبی امتن او دے بلویسل اور نبی امتن او دے بلویسل جن کم او تے ساڑے او نائے جن کم او تے ساڑے او نائے او دا نام محمد سونائے او دا نام محمد سونائے آئیے سنیے تے ہم دے نال آقا علیہ الصلوۃ والسلام نو اللہ پاک نے جنگ بدر دے اندر فتح عطا فرما دیتی ہے جدو واپس آئے نے مدینہ منورہ دے قریب آئے نے تے صحابہ کرام علیہ اجمعین اللہ اکبر دی ان صدامہ بلند کرتے پہنے آقا علیہ الصلوۃ والسلام مدینہ منورہ دے اندر پہنچ دینے تے ساتھیاں مل دے پہنے لوگاں مل دے پہنے آقا علیہ الصلوۃ والسلام فرمان دینے میرا عثمان منو نظر نہیں آ رہا دسیا ساتھیاں نے دسیا
اللہ دے رسول جی جڑی تاڑی بیٹی روکی آوے اے دنیا تو چلے گئی ہے حضرام درد کر رہے ہیں آقا علیہ السلام دیا اکم دے اندروں آنسو جاری ہو جاندے نے اور لوگوں جس طرح آقا علیہ السلام آلہ نے آقا علیہ السلام دے جڑیاں اکم دے اندروں آنسو گرن والے نے وہ بھی بڑے آلہ نے وہ بھی بڑے قیمتی نے آقا علیہ السلام کر جاندے نے تے سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے سر جھکایا ہویا وے کم دے اندروں آنسو جاری نے آقا علیہ السلام کہندے نے عثمان کی گل لے میرے تو تیرا دکھ نہیں ویکھیا جا رہا اللہ دے رسول جی روکی اب دنیا تو چلے گئی ہے تے دکھ مینوں اس گل دا وے تے عورتاں تے ہور بھی مل جان گیا بیویاں تے ہور بھی مل جان گیا سونیا پہلے میں بازاراں دے اندر جانا سا تے لوگ کہندے سن نبی دا دماد جا رہا ہے سونیا تاڑے نال او میرا رشتہ ختم ہو گیا ہے آقا علیہ السلام فرماندے نے اے عثمان پیارے پریشان نہ ہو حضرت عثمان دا غم او میرے نبی دے کولوں نہیں جوے کیا جا رہا آقا علیہ السلام فرماندے نے عثمان پریشان نہ ہو جے رشتے دی گل ہے تے جڑی میری بیٹی کلثوم ہے او دا نکاح بھی میں تیرے نال کر دواں گا اور سونے سندر تے ہم دے نال اور جتے پہلی بیٹی نو سکھ نہ ہوئے او تے کوئی دوسری بیٹی نہیں جے دیندا اور جتے پہلی بیٹی نو سکھ نہ ہوئے او تے کوئی دوسری بیٹی نہیں جے دیندا حضرام تذکریاں یا او کرو بیٹی دینا تے دور دی گل ہے اس محلے دے اندروں میں کوئی اپنی بیٹی اس بندے نو نہیں جے دیندا جنہیں کسے دی پہلی بیٹی نو ستایا ہوئے پہلی بیٹی کسے دی پہلی بیٹی نو دکھ دیتے ہون پریشانیاں دیتیاں ہون آقا علیہ السلام فرماندے نے عثمان تو میرے دل نو بڑا ٹنڈیاں کیتا وے عثمان تو مینوں بڑا سکھ دیتا وے آقا علیہ السلام دوسری بیٹی اپنی جڑی کلثوم میں اس دا نکاح بھی سیدنا عثمان دے نال پڑھا دیندے نے کر دیندے نے اے اللہ دی مرضی ہے نا جنوں چاہے جدو چاہے اپنے کول بلا لوے تھوڑا جا وقت گزریا ہے تے اے بھی بیٹی دنیا تو چلے جاندی ہے آقا علیہ السلام دی اے بھی بیٹی دنیا تو چلے گئی حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ بڑے پریشان نے آقا علیہ السلام فرماندے نے اے عثمان کیوں رونا میں کیوں پریشان ہے جڑا دنیا تے آیا ہے انہیں دنیا تو جانا ہی جانا ہے عثمان تو میرا کلیجہ اینا ٹھنڈا کیتا وے اگر میریاں 40 بیٹیاں بھی ہوندیاں میں یکے بعد دیگر تیرے نکاح دے اندر دیندا جاندا اے عثمان نے عثمان دے بارے بکواس کرم تو پہلے حیا کریا کر شرم کریا کر اور سوچیا کر جس عثمان دے نال میرے نبی نے محبت فرمائی ہے تے پھر بیٹی بندہ انہوں دیندا ہے بیٹی دا نکاح اس بندے دے نال بندہ کردا جدے تے یقین ہووے جدے تے اعتماد ہووے جدے نال محبت ہووے اور دشمنانوں بندہ اور بیٹیاں دے رشتے نہیں جے دیندا اور دشمنان دے نال بیٹیاں دے نکاح نہیں جے کردا حضرام ترز کر رہا یا کون عثمان جے تو کہنا ہے بیٹی دی وجہ تو عزت مل دیئے حضرات ترد کر عثمان ہوئے جدے نکاح دے اندر میرے نبی دیاں 2 بیٹیاں آئیاں نے کنیاں بیٹیاں 2 بیٹیاں حضرات ترد کر رہے ہیں جڑا مولا علی نو نہیں مانتا او لانتی بے ایمان ہے
حضرات درد کر رہے ہیں اسی انہوں مسلمان نہیں جمن دے اسی انہوں مومن نہیں جمن دے حضرات درد کر رہے ہیں حضرت علی نبی پاک علیہ السلام دی بیٹی فاطمہ اس دا نکاح ہویا بھی حضرت علی دے نال حضرت علی دے نال نکاح ہویا بھی تے گھر دے اندر حضرت فاطمہ حضرت حسین کندھیاں تے اٹھایا وے حضرت حسن انگلی لایا وے اپنے باپ دے کر آ جاندی ہے نبی پاک علیہ السلام یا جدو آواز ہونی ہے بچے رو رہے نے آقا علیہ السلام فرماندے نے فاطمہ کی گل آکھے ابو جی جڑے علی نے ابو جہل دی بیٹی دے نال شادی کرنا چاہندے نے آقا علیہ السلام پریشان ہو گئے تے آقا علیہ السلام گئے نے حضرت علی مسجد کے اندر لیٹے ہوئے نے تے زمین تے لیٹے نے آقا علیہ السلام فرماندے نے تم یا ابا تراب اے مٹی دے نال لبڑیا ہویا ذرا کھڑا ہو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آقا علیہ السلام نو دیکھ دینے تے نبی پاک علیہ السلام دا جڑا چہرہ ہے گسے دے نال سرخ ہویا وے حضرات جڑے الفاظ آقا علیہ السلام نے بولے نے گسے دے نال حضرت علی بولے نے اے بڑے کٹ مولویاں نے تانوں دسیا ہوے گا آقا علیہ السلام فرماندے نے ابو بکر نو بلاو عمر نو بلاو سونیا انہوں کیوں بلانا ہے انہوں کیوں بلانا میں آقا علیہ السلام فرماندے نے فاطمہ دے نکاح واسطے تیرے نال نکاح واسطے ابو بکر تے عمر آئے سن رشتہ لیان واسطے ابو بکر تے بول دے نہیں عمر آئے سن اینا دیا کتاباں کاشف الغمہ دے اندر اور ملا باقر مجلسی نے حیات القلوب دے اندر اے بات لکھی ہے آقا علیہ السلام ممبر تے تشریف فرمان دینے اللہ دی حمد و ثنا کرن تو بعد کہندے نے اے علی منو پتہ چلے آئی تو ابو جہل دی بیٹی دے نال شادی کرنا چاہنا ہے فاطمہ نو تو طلاق دے دے فاطمہ نو طلاق دے دے تے ابو جہل دی بیٹی دے نال شادی کر لے جتے جس گھر دے اندر اللہ دے دشمن دی بیٹی ہوئے اس گھر دے اندر میری فاطمہ نہیں رہ سکتی فاطمہ نہیں رہ سکتی آقا علیہ السلام فرمانے فاطمہ تو بضعۃ منی من اذاہا فقد آذانی جن نے فاطمہ نو دکھ دیتا انہیں میں محمد نو دکھ دیتا جن نے فاطمہ نو ستایا انہیں میں محمد نو ستایا حضرات درد کر رہے ہیں ایک بیٹی دیتی ایک بیٹی دیتی ہے تے آقا علیہ السلام نے فرمایا میرا دل دکھیا وے میرا دل دکھیا وے کتوں دی گل تو کتے فٹ کرنا ہے تینوں شرم نہیں ہوندی اے حضرت ابو بکر تے فٹ کرنا اے جڑا لانتی ہے ابو بکر تے فٹ کرتا ہے حضرت فاطمہ کی حضرت ابو بکر نے تکے مارے نعوذ باللہ اے جڑی بات اے حدیث کتوں بیان کیتی ہے جدو سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ ناراض ہو کے نبی دے گھر آئیاں نے حضرت علی نے ارادہ کیتا سی ابو جہل دی بیٹی دے نال شادی کرن دا او تو آقا علیہ السلام نے فرمایا فاطمہ تو بضعۃ منی من اذاہا فقد آذانی جن نے فاطمہ نو دکھ دیتا انہیں میں محمد نو دکھ دیتا حضرات درد کر رہے ہیں ادھر دو دتیاں نے تے دو میں فوت ہو گیا نے آقا علیہ السلام فرماندے نے عثمان تو میرے دل نو اینا ٹھنڈیا کیتا وے
میریاں 40 بیٹیاں بھی ہوندیاں میں یکے بعد دیگر تیرے نکاح دے اندر دیندا جاندا۔ حضرت علی مولا علی حیدر قرار ساڑی جند جان نے، ساڑا ایمان نے، گل کرنا مقصد دے کرانجے ناراضگیاں غصے گلے ہو جاندے نے۔ حضرت علی تے اکھاں دے اندروں آنسو جاری ہو جاتے ہیں، مولا علی رو رہے نے، اکھاں دے اندروں آنسو جاری نے۔ آقا علیہ السلام دے گرد کر دنے سونے میں تے ارادہ کیتا سی دنیا تے جا سکتی ہے لیکن محمد نال بے وفائی نہیں ہو سکتی۔ آئیے سنیے تے ہم دن عرض کر رہے ہیں حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کو نے جنہوں 18 مرتبہ اللہ دے رسول نے جنت دی بشارت دیتی ہے، 18 مرتبہ جنت دی بشارت دیتی ہے۔ اوہ آج او بندہ جنوں نہ جدی عقل نہ شکل نہ ایمان والا بے ایمان انہاں پاک ہستیاں دے بارے بکواس کرے۔ حضرات اسی اپنے بارے تے گل برداشت کر سکنے ہیں لیکن نبی دے صحابہ دے بارے کوئی بکواس کرے اسی ہرگز برداشت کرنے واسطے تیار نہیں۔ حضرات درد کر رہے کون عثمان ہے؟ کون عثمان ہے؟ آقا علیہ السلام جا رہے نے مکہ دے اندر جا رہے نے، حدیبیہ دے مقام تے پہنچے نے، حدیبیہ دے مقام تے خبراں ملیاں نے جڑے مکے والے نے او کہندے نے اسی محمد نو بھی تے محمد دے ساتھیاں نو بھی مکے دے اندر داخل نہیں ہون دینا۔ حضرات درد کر رہے ہیں آقا علیہ السلام فرماندے نے عمر جا کے مکے والیاں نو سمجھا اسی عمر دی نیت دے نال آئے ہیں، اسی لڑائی کرنے واسطے نہیں آئے، اسی جھگڑا کرنے واسطے نہیں آئے۔ حضرات درد کر رہے ہیں حضرت عثمان کہندے نے سونیا تسی جان دے جے میری طبیعت کیویں دی ہے؟ عرض کیتی کہندے تسی جان دے جے میری کیویں دی طبیعت ہے تے نالے حضرت عثمان او نے جنہاں دا صدقہ خیرات مکے دے گھر گھر دے اندر پہنچیا، وہ اینے سخی سن، اینے سخی دریا دل۔ حضرت عمر کہندے نے عثمان دیاں بڑیاں نیکیاں نے انہاں تے جس بندے دیاں نیکیاں ہون جننے مرضی بندے بھڑے ہون پھر بھی وہ حیا کر جاندے نے، حیا بندے کر جاندے نے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آقا علیہ السلام پیج دینے مکے پیج دینے۔ حضرت عثمان مکے پہنچے نے تے انہاں نوں سمجھاندے نے کہندے نے آقا علیہ السلام نے منوں سفیر بنا کے بھیجیا وے، او یارو سفیر بندہ انہوں بنا کے بھیج دائے جدے تے یقین ہوئے، جدے تے یقین ہوئے، اعتماد ہوئے۔ اے مکے والے کہندے نے عثمان تیرے واسطے دروازے کھلے نے، زمزم پی، رج کے پی، بیت اللہ دا طواف کر، تیرے واسطے دروازے کھلے نے، لیکن اسی محمد دے ساتھیاں نعوذ باللہ مکے دے اندر داخل نہیں ہون دینا۔ ادھروں کسی نے کہہ دیتا اللہ دے رسول جی حضرت عثمان زمزم پیندے ہونگے، بیت اللہ دے طواف کردے ہونگے، زمزم پیندا ہوئے گا، بیت اللہ دا طواف کردہ ہوئے گا۔ حضرت عثمان کہندے نے مکے والیاں نو سن لو،
نہ میں نبی تو بغیر طواف کرانگا، نہ میں زمزم پیوانگا۔ نبی تو بعد بغیر نہ میں طواف کرانگا، نہ میں زمزم پیوانگا۔ ادھر کسی نے کہا تھا طواف بھی کرتا ہوئے گا تے زمزم بھی پیندا ہوئے گا۔ آقا علیہ السلام فرماندے نے یا رسول اللہ، عثمان ساڈے تو بغیر نہ طواف کر سکتا ہے نہ زمزم پی سکتا ہے، نہ طواف کر سکتا ہے نہ اے جے یقین اے جے اعتماد، اے یقین اعتماد کون عثمان ہے؟ رتبہ خدا ودایا عثمان باحیادا، رتبہ خدا ودایا عثمان باحیادا، عرش بری تے چرچا چرچا سخیاں دے پیشوا دا، رتبہ خدا ودایا عثمان باحیادا۔ حضرت عثمان کی کہندے نے جے نا نبی ہو سن میں نہ طواف کر ساں، جے نا نبی ہو سن میں نہ طواف کر ساں، آقا دے نال جی ساں، آقا دے نال مر ساں۔ دیکھو پیارے دے دل دے اندر کنا قدر ہے مصطفیٰ دا، رتبہ خدا ودایا عثمان باحیادا۔ کون عثمان ہے؟ افواہ پھیل جاندی ہے، مکے والیاں نے سیدنا عثمان کو شہید کر دیتا وے۔ حرام درد کر رہے ہیں، آقا علیہ السلام فرماندے نے او یا رسول اللہ 14,000 میرے نبی دے اے جڑے ساتھی نے۔ آقا علیہ السلام فرماندے نے اے میرے ساتھیو سن لو، اگر تے اے بات ٹھیک ہے، اگر تے بات درست ہے، حضرت عثمان کو شہید کر دیتا گیا وے، اسی بدلہ لین تو بغیر مدینے واپس نہیں جاواں گے۔ حضرت ذکر رہے ہیں نبی پاک علیہ السلام انہاں دے کولوں وعدہ لے رہے نے تے سارے صحابہ میرے نبی دے ہاتھ تے بیعت کر دے پے نے۔ آقا علیہ السلام فرماندے نے عثمان دی کمی محسوس ہو رہی ہے، عثمان دی کمی محسوس کی تھی۔ آقا علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ اے جڑا ہاتھ ایک ہاتھ، آقا علیہ السلام فرماندے نے اے سمجھ لو اے عثمان دا ہاتھ، اے ہاتھ عثمان دا وے۔ حضرت ذکر رہے ہیں اے عثمان دا ہاتھ، آواز ہم دیئے لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ۔ رب دا قرآن کہندا وے، اللہ فرماندے نے اے میرے محبوب میں تاڈے تے راضی ہاں۔ حضرت ذکر رہے ہیں تھلے میرے نبی دا ہاتھ دے، اُتے میرے نبی دے جڑے اصحاب نے او نام دا ہاتھ دے، پھر اُتے میرے نبی دا ہاتھ دے۔ اللہ فرماندے نے تاڈے اُتے میرا ہاتھ دے، ید اللہ فوق ایدیہم۔ حضرت ذکر رہے ہیں او لوگو او ہاتھ جہنم دے اندر نہیں جا سکتے جڑے میرے نبی دے ہاتھاں دے درمیان ہون۔
تے بابا جی کی کہندے نے ہاتھ تیرے تے جو عطر کے اے محبوب پیارے ہاتھ ساڈا اوپر انہاں دے تے سارے سانو پیارے آئیے سنیے دھیان دے نال کون عثمان ہے کون عثمان ہے لوگوں اعزاز ملیا ہے تے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ اعزاز ملیا ہے آقا علیہ السلام نے اپنے ہاتھ نو عثمان دا ہاتھ کیا ہے اے سارے صحابہ کو جو اعزاز ملیا ہے تے حضرت عثمان نے ملیا کہ آقا علیہ السلام نے اپنے ہاتھ نو عثمان دا ہاتھ کیا وے اور کائنات دے اندر حضرت آدم دی جتنی اولاد ہے اگر اعزاز ملیا تے عثمان نو ملیا وے کہ انہاں دے نکاح دے اندر میرے نبی دیا 2 بیٹیاں آئیں عثمان دے نکاح دے نبی پاک دیاں 2 بیٹیاں آئیاں نے تے عثمان کون نے آقا علیہ السلام دی سکی پھپی دی صاحبزادی دے صاحبزادے سکی پھپی دی صاحبزادی دے حضرت عثمان صاحبزادے جڑے نبی پاک دے نانکے نے نا جڑے نانکے نے حضرت عثمان انہاں دے تے حضرت عثمان کون نے آقا علیہ السلام دیا 2 بیٹیاں حضرت عثمان دے نکاح دے اندر تے آقا علیہ السلام فرماندے نے عثمان میری 40 بیٹیاں بھی ہوندیاں میں یکے بعد دیگر تیرے نکاح دے اندر دیندا جاندا اور جتنے تے بندہ راضی ہوئے تجھے بیٹی دا نکاح بھی ہوتے نہ نہیں کرتا او دے نال کردہ بھی جدے تے راضی ہوئے جدے تے بندہ راضی نہ ہوئے جنہیں پہلے تنگ کیتا ہوئے تجھے بیٹی انہوں کدی بھی نہیں دے حضرت عثمان کون عثمان کئی لانتی کہندے نے آقا علیہ السلام نے فرمایا بنو امیہ اے ملعون نے جڑے کہندے نے او آپ ملعون نے او آپ لانتی نے او بولو آپ او سارے نہیں بولتے او آپ لانتی نے او اے چند دنوں دے اندر او یاسین قادری لانتی بے ایمان نے حضرت عثمان دی گستاخی کی تھی حضرات اگر کوئی بندہ حضرت عثمان دی یا کسی بھی ادنا تو ادنا صحابی دی گستاخی کرے تے کبھی میں عالم دین ہے او سب تو بڑا جاہل بندہ او سب تو بڑا جاہل ہے اے مرزا جیل میں صاحب دے بارے پہنچتا ہے اے تسی اپنے ذہن کے اندر بات بٹھا لو فکس کر لو جڑا کسی بھی صحابی دے بارے کسی بھی نبی دے صحابی دے بارے بکواس کرے او عالم دین ہو سکتا او عالم ہو سکتا او عالم نہیں جے جڑا صحابہ دے بارے پھونکے او عالم نہیں جے او عالم دین نہیں جے انہوں نہ قرآن دی سمجھے نہ نبی دی فرمان دی سمجھے او جاہل بندہ جے او نہ دے ورگ لاوے دے اندر نہ آئے ہو جے جڑا صحابہ دے بارے پھونکے تے پھر حضرت عثمان کون نے جنہ دے نال رشتہ داری سنو حضرت حسین دی بیٹی سکینہ حضرت حسین دی بیٹی اور یاد رکھیو جی حضرت حسین دی بیٹی سکینہ رضی اللہ تعالی عنہ پتا انہاں دا نکاح کدے نال ہویا انہاں دا نکاح کدے نال ہویا وے حضرت زیاد بن عمر بن عثمان حضرت عثمان دے جڑے پوتے نے انہاں دے حضرت سکینہ دا نکاح ہویا حضرت سکینہ دا حضرت عثمان دے پوتے دے نال نکاح ہویا وے حضرت عثمان دے وہ سارے نہیں بول دے پوتے دے نال نکاح ہویا وے اور دسو
ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਨਾਲ ਦੁਸ਼ਮਣੀ ਹੋਵੇ ਉਹਨਾਂ ਨਾਲ ਕੀ ਬੰਦਾ ਰਿਸ਼ਤੇਦਾਰੀ ਜੋੜਦਾ। حضرت حسین دی جڑی پوتی ہے، حضرت جعفر تیار دی جڑی پوتی ہے، او دا نکاح پتہ ہے کتے نال ہویا وے؟ حضرت عثمان دا جڑا بیٹا ابان ہے او دے نال ہویا۔ حضرت جعفر دی جڑی پوتی ہے او دا نکاح حضرت عثمان دے بیٹے ابان دے نال ہویا وے۔ اور لوگو جنہاں دے نال دشمنیاں ہون، جڑے چنگے نہ ہون، انہاں نوں کوئی بیٹیاں دے رشتے دیندا، انہاں نوں بندہ بیٹیاں دے رشتے نہیں جے دیندا۔ تے رشتے بیٹیاں دے بندہ او دے نال کردا ہے اور انہاں ول کردا ہے، اس خاندان دے اندر، اس گھر دے اندر بندہ بیٹی دا رشتہ کردا وے جدے تے یقین ہوے، جنہاں دے نال محبت ہوے، جنہاں دے نال پیار ہوئے، او دے نال بندہ رشتہ داری مزید جوڑتا۔ عثمان دے بارے بھونکنا بکواس کرنا، جنہاں نو نبی پاک علیہ السلام نے 18 مرتبہ جنت کی بشارت دیتی۔ کوئی شرم کر، کوئی حیا کر، اے بات ذہن چ بڑھا لو جڑا کسی بھی صحابی دے بارے، ادنا تو ادنا صحابی دے بارے، صحابہ دے بڑی دور دی بات ہے، کوئی کسی ولی دے بارے، اللہ دے نیک بندے دے بارے بکواس کرے، وہ عالم دین نہیں، وہ جاہل ہے، وہ بندہ جاہل ہے۔ وہ جے پڑھ کے ہی قرآن حدیث پڑھ کے صحابہ دے بارے بکواس کرنی ہے، پڑھن دا فائدہ ہی کی تے پڑھیا ہی کی ہے، پڑھیا ہی کی جے بندے نوں سمجھ ہی نہیں آئی صحابہ کون، صحابہ کون ہے؟ ایک عظیم جماعت ہے، صحابہ دی جماعت ایک عظیم جماعت ہے۔ اللہ نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا۔ حضرات کر رہے ہیں انہاں دے نزدیک سمجھ رہا جی نا، انہاں دے نزدیک جڑے 12 امام نے، معصوم نے، 12 امام بولتے نہیں یار، انہاں کو کوئی کمی کوتاہی نہیں ہوتی۔ انہاں نزدیک، ساڈے نزدیک انبیاء دی جماعت معصوم نے، صحابہ دے کولوں کمیاں کوتاہیاں ہوئیاں نا رب نے معاف کر دی، اور جدوں رب نے معاف کر دیا نے اسی کون ہونے ہیں؟ صحابہ دے بارے جرا نہیں کیتی جا سکتی، صحابہ دے بارے جرا میں تبصرے انہاں دے بارے جرا نہیں کیتی جا سکتی، تے جڑا صحابہ دے بارے بکواس کرے وہ لعنتی ہے، کائنات دا بدترین بندہ۔ انہاں دے نزدیک جڑے امام نے معصوم نے، حضرت حسین امام ہی نے نا، انہاں سے وہ بول دے نہیں، حضرت علی بھی امام نے نا، حضرت علی اور حضرت علی نے بھی حضرت عثمان نو منیا، حضرت عثمان نو وہ بول دے نہیں منیا میں، حضرت حسن حسین نے بھی حضرت عثمان نو وہ کتنے نمازہ پڑھتے ہیں۔ 12 سال حضرت عثمان نے حکومت کیتی ہے، خلافت گزارے نے، اور 12 سال حضرت علی، حضرت حسن حسین کتنے نمازہ پڑھتے ہیں، انہاں دے پیچھے پڑھتے رہے نے۔ وہ تیرے امامہ نے منیا، تینوں من لگیا پیڑ ہوتی، تو وہ اپنے امامہ تو بہتا سیانا، یا تو انہاں تو بہتا دین اسلام نو جاننا ہے، دین اسلام ہی انہاں تو تریا گئے، انہاں تو آقا علیہ السلام اور جڑے اے نبی دے صحابہ نے، انہوں نے ساڑھے تک جڑا دین اسلام پہنچے، انہوں نے محنتاں کیتیاں نے، کوششاں کیتیاں نے، اور تیرے امامہ نے منیا ہے، تو کیوں نہیں مانتا؟ یہ تو ثابت ہوندہ وے، تو حضرت عثمان نو مننا تے دور دی بات، تو اپنے امامہ نو بھی نہیں مانتا۔ جے امامہ نو ماننا ہے، جنہاں نو انہاں نے منیا ہے، انہاں نو بھی ماننا، انہاں نو بھی
من اے باتاں ذہن چ بٹھایا کرو حضرت عثمان انہاں دے جڑے امام نے انہاں بھی منیا وے حضرت عثمان کون عثمان نے مولا علی دے نال محبت کرن والے پیار کرن والے او یارو ٹائم تھوڑا وے میں تانوں مختصر بات دساں حضرت علی زیرہ بیچن واسطے آئے ملاقات سخیاں دے امام دے نال ہو جاندی ہے حضرت عثمان دے نال اے بڑے سخی دریام دل کہندے نے علی کدھر آیا ہے عرض کیتی کہندے نے یار میرا تے فاطمہ دا نکاح وے میں زیرہ بیچن واسطے آیا ہاں حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ زیرہ لے لیندے نے 480 درہم دے اندر یا 500 درہم دے اندر زیرہ لے لیندے نے حضرت علی جان لگ دے نے حضرت عثمان آواز مار دے نے کہندے نے علی پیارے گل سن اے زیرہ بھی تیری ہے پیسے بھی زیرہ بھی تیری ہے پیسے بھی اور دسو دشمنات نال کوئی بندہ انجا سلوک کرتا بھی اور جس نال دشمنی ہوئے انہوں بندہ ویکھنا گوارا نہیں کرتا ویکھنا گوارا او نہیں کرتا حضرت عثمان کہندے نے علی نکاح فاطمہ دا ہوئے گا تے خرچہ عثمان دا ہوئے گا نکاح فاطمہ دا ہوئے گا خرچہ عثمان دا ہوئے گا او جڑا عثمان آل رسول اہل بیت نال محبت کرے آج کوئی اسے عثمان دے بارے بکواس کرے اسی برداشت کر سکتے اور اسی برداشت نہیں کر سکتے جڑا حضرت عثمان دے بارے بکواس کرے او کائنات بدترین تے لعنتی ملعون ہے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے نکاح فاطمہ تے علی دا ہوئے گا خرچہ عثمان دا ہوئے گا حضرت علی جدو پہنچے نے آقا علیہ السلام دے کول زیرہ بھی کولے تے پیسے بھی وکھام دینے آقا علیہ السلام فرمان دینے اے علی تون تے زیرہ بیچن واسطے گیا سے حضرت علی کہن دینے کون علی نے مولا علی حیدر قرار شیر خدا ساڑھی جند جان ساڑھیاں کھم دا نور او ساڑھے دل دا سرور آئیے سنیے تے ہم دنال اوہ اسی کہنے ہیں ساڑھا عقیدہ اے وے ساڑھا ایمان اے وے حضرت علی دی زیارت کرنا میں عبادت ہے اونا دا ذکر کرنا میں عبادت ہے اونا دی زیارت کرنا میں عبادت ہے اونا دا ذکر کرنا میں عبادت ہے آقا علیہ السلام فرمان دینے علی زیرہ بھی کولے تے اے درہم کی تو آئے نے حضرت علی کہندے نے اللہ دے رسول جی عثمان میں لگیا سی عثمان میں لگیا سی حضرت عثمان نے زیرہ پہ لو خرید دیئے باپ دے اندر زیرہ بھی دے دیتی ہے تے پیسے بھی دے دیتے نے کہندے نے عثمان کہندے نے نکاح فاطمہ تے علی دا ہوئے گا خرچہ عثمان دا ہوئے گا خرچہ عثمان دا ہوئے گا آقا علیہ السلام فرمان دے لے جدو سنیا میں نبی پاک علیہ السلام فرمان دے نے اللہ میں عثمان تے راضی ہوں تمہیں عثمان تے راضی ہو جا اللہ میں عثمان تے راضی ہوں تمہیں عثمان تے راضی ہو جا او جدے تے میرا نبی راضی ہے تے او نبی رب دے گے دعاواں کر دے پہنے اللہ تمہیں عثمان تے راضی ہو جا او بدبختہ تو اسے عثمان دی بید بھی کرنا ہے او ظالمہ اسے عثمان دی بارے تو اپنی زبان درخت کرنا ہے اسے عثمان دے بارے تو پونکنا ہے حضرات
تے جب تک جسم دے اندر جان ہے اسی صحابہ دا پرچار کر دے رہانگے، صحابہ دی شان بیان کر دے رہانگے۔ حضرام درد کر رہا یا آل رسول اہل بیت دے ترانے گاندے رہانگے، تے جڑا میرے نبی دے صحابہ دے بارے، آل رسول دے بارے، اہل بیت دے بارے، نبی دیا بیویاں دے بارے بکواس کرے گا انہوں منہ توڑ جواب دین دے رہانگے۔ کون عثمان بندے نو اپنے گرے پانچ منہ پا کے ویکھنا چاہیے ہے، سوچنا چاہیے ہے میں کس ہستی دے بارے گل کر رہا ہوں، کس ہستی دے بارے، میری اوقات کی ہے، میری حیثیت کی ہے، اور تو پھونکنا میں صحابہ دے بارے۔ سب تو بہترین زمانہ میرے نبی دا زمانہ، سب تو بہترین دور میرے نبی دا دور سی، سب تو بہترین دور بولو میرے نبی دا دور سی، اور جنہاں نے اس دور دے اندر اپنی زندگی گزاری ہے تو انہاں صحابہ دے بارے پہنچنا، جنہاں اس دور دے اندر میرے نبی دے نال اپنی زندگی گزاری ہے انہاں صحابہ دے بارے تو پہنچنا ہے۔ کون صحابہ؟ کدی تو ابو بکر دے بارے پہنچنا ہے، کدی عمر دے بارے، کدی عثمان دے بارے، حضرات کدی امیر معاویہ دے بارے۔ گل مختصر 100 ہاتھ رسا دے سرے تے گنڈ ایسے جے بات بڑھا لو جڑا کسی بھی صحابی دے بارے بکواس کرے، لان تان کرے، دنیا دا بدترین ہے، دنیا دا او عالم دین نہیں جے، او عالم دین اے ذہن چ بات بڑھاؤ، کوئی بندہ تقریر کر رہا ہے، بول رہا ہے تے جڑا صحابہ دے بارے بھونگ رہا ہے وہ عالم دین نہیں جے۔ کون صحابہ؟ اونا دتیاں نے جانا، اونا دتیاں نے جانا، نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ اونا دتیاں نے جانا، اونا دتیاں نے جانا، نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ او نبی دے اشاریاں تو قربان ہو گئے، نبی دے اشاریاں تو قربان ہو گئے، جنتاں دے ہونا واسطے اعلان ہو گئے۔ گھر بار نالے بیوی بچے وار دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ تے جملہ بڑا پیارا جے، او سفران دے وچ جن موڈے آنتے چایا ہے، او سفران دے وچ جن موڈے آنتے چایا ہے، سپ پویں ڈنگ مارے یار نہیں جگایا ہے۔ جنہوں سمجھ آئیے میں دوبارہ جملہ پڑھ لگا، سبحان اللہ کہنا وے، حضرام ترز کر رہا ہے او سفران دے وچ جن موڈے آنتے چایا ہے، او سفران دے وچ جن موڈے آنتے چایا ہے، سپ پویں ڈنگ مارے یار نہیں جگایا ہے، سپ پویں ڈنگ مارے یار نہیں جگایا ہے۔ او گھر بار نالے بیوی بچے وار دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ او حبشی بلال ویکھو ذرا بھی نہیں ڈولیا، حبشی بلال ویکھو ذرا بھی نہیں ڈولیا، حبشی بلال ویکھو ذرا بھی نہیں ڈولیا، تب دیاں کولیاں تے ہولی نہیں جے بولیا۔ حبشی بلال ویکھو ذرا بھی نہیں ڈولیا، تب دیاں کولیاں تے ہولی نہیں جے بولیا۔ او کے
کیویں سانو حوصلے بلال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے اللہ پاک دے کلو دعا ہے اللہ پاک سانو صحابہ کرام آل رسول اہل بیت دے نال پکی سچی محبت کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا عن الحمدللہ رب العالمین